الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيعنا وسندنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله. وعلى آلك وصحابك وأهل بيتك يا سيدي يا رحمة للعالمين. اللہ تعالیٰ دی حمد و ثنا اور اللہ تعالیٰ دے محبوب آقا دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے اللہ خالق کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. ماہ ربیع الثانی شریف سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے وصال دا ماہ مبارک ہے اور 22 جمادی الثانی نو آپ دا وصال ہے. تو چونکہ اس ماہ نو آپ دا مہینہ آکھیا جاتا ہے، اس واسطے آپ دا ہی ذکر خیر کرنا ہے اور اساں اج جو آپ دا ذکر کرنا ہے وہ قرآن پاک دے وچوں کرنا ہے. سبحان اللہ. کہ وہ شان جو اللہ تعالیٰ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائی اور اس کا ذکر قرآن پاک وچ ہے. وہ آیات جڑیاں آپ دی شان وچ نے، جڑیاں آپ دی عظمت نو، آپ دی شان نو، آپ دے مقام نو، آپ دے مرتبے نو بڑھا دیا نے، بیان کر دیا نے، اجاگر کر دیا نے. انہاں آیات نو پڑھنا ہے اور انہاں آیات نو سمجھنا ہے اور امید کر رہے ہیں کہ ذکر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سانو بھی
جو فیض صدیقی ہے وہ ضرور نصیب ہوئے گا۔ تو اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب آقا دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی ہجرت دا ذکر فرمایا کہ جس وقت آقا علیہ السلام نے ہجرت فرمائی ہے مدینہ پاک دے وچوں مکہ پاک دے وچوں مدینہ پاک دی طرف، اور رستے وچ آقا علیہ السلام نے غار ثور وچ آ کے قیام فرمایا ہے۔ غار ثور وچ آپ موجود نے، آپ دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ موجود نے۔ کافرہ نے آپ کا تعاقب کیتا یہاں تک کہ اس غار دے اوپر جڑے کافر نے وہ پہنچ چکے نے۔ اب اس مقام تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پریشان ہوئے نے۔ آقا علیہ السلام پریشان نہیں ہوئے، یہ بھی آقا علیہ السلام کی شان رسالت ہے کہ اس مقام تے آپ پریشان نہیں ہوئے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ پریشان ہوئے تو آقا علیہ السلام نے فرمایا کہ اے میرے صدیق تو غم نہ کر، بے شک اللہ اپنے نال ہے۔ اب اللہ تعالیٰ نے اس گفتگو نو اور اس انداز کلام نو اور اس واقعے نو کنا الفاظ نال کنا لفظاں دے نال اور کس شان دے نال بیان فرمایا ہے۔ تو خالق کائنات نے قرآن مجید فرقان حمید سورہ توبہ 10واں پارہ آیت نمبر 40 وچ ارشاد فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ فرمایا یاد کرو جدو میرا محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے یار دے نال اپنے ساتھی دے نال غار وچ موجود سی، غار اندر موجود نے دشمن کافر غار دے باہر آ گئے، میرے حضور دا یار پریشان ہویا، میرے محبوب نے جو ویکھیا ثانی اثنین فرمایا ایک میرا حبیب ہے، دوسرا انہاں دے نال دا ہے، دوسرا انہاں دا ساتھی ہے، دوسرا انہاں دا ثانی ہے جڑا ان دے نال ہے، دونوں غار وچ موجود نے۔ اذ یقولون لصاحبہ فرمایا یاد کرو جدو میرے حبیب نے اپنے صاحب نو آکھیا، اللہ نے قرآن پاک کے لفظ صاحب فرمایا لی صاحبہ، جدو میرے حبیب نے اپنے صاحب نو آکھیا سادہ لفظاں وچ آ جانے ہیں۔ خالق کائنات نے فرمایا جدو میرے رسول نے اپنے صحابی نو آکھیا اے میرے حبیب، اے میرے یار، اے میرے صدیق پریشان نہ ہو، اللہ اپنے دعاں دے نال، یعنی کہ لفظ صحابے اے جڑی شان پہ ملتی ہے اس مقام تے جڑی عظمت سیدنا صدیق اکبر نو عطا ہوئی ہے، اللہ نے آپ نو قرآن پاک وچ صحابیت دا شرف عطا فرمایا ہے۔ اگر انہاں دے کوئی اعتراض کرے گا، انہاں دی شان گستاخی کرے گا، انہاں دی بے ادبی کرے گا، اگر انہاں دی صحابیت دا انکار کرے گا، او قرآن دا انکار ہوئے گا، اگر انہاں دی شان نو نہیں منے گا، او قرآن دا انکار ہوئے گا، کیونکہ خالق نے فرمایا اے دنیا والو جان لو صدیق ہوئے جنہوں میں آدھے حبیب دا صحابی
دیتا ہے۔ اے شان اور کسے صحابی رسول نو نہیں ملے، کسے اور دے واسطے اے جڑی شان ہے اللہ نے قرآن پاک وچ بیان نہیں فرمائے۔ اے شان ملیا ہے، اے شان ملیا ہے تو صرف اور صرف صدیق اکبر نو ملیا ہے۔ فانزل اللہ سکینتہ علیہ، فرمایا جدوں میرے حبیب نے اپنے یار نو، اپنے صحابے نو، اپنے غلام نو تسلی دیتی ہے، اللہ نے اپنی رحمتاں دا نزول فرمایا۔ فرمایا فانزل اللہ سکینتہ علیہ، اللہ نے اس شخص پر یعنی حضرت ابوبکر صدیق تے اپنی رحمتاں دا نزول فرما دیتا۔ اللہ نے شان عطا فرمائی، مقام عطا فرمایا۔ اس واقعے میں اس جگہ تے اگر کوئی سوچے شاید آقا علیہ السلام بھی پریشان سن، آقا علیہ السلام بھی کوئی غم سے، خالق کائنات نے فرمایا جان لو میرا حبیب مطمئن سے، میرے حبیب نو کوئی ڈر نہیں سے، میرے حبیب نو کوئی خوف نہیں سے، میرے حبیب دا یار پریشان ہویا ہے، میرے حبیب نے انہوں تسلی دیتی ہے اور میں ان دے دل تے اپنی رحمتاں دا نزول فرمایا ہے اور انہوں میں اطمینان قلب عطا فرما دیتا ہے۔ خالق کائنات نے دوسرے مقام تے ارشاد فرمایا، قرآن مجید فرقان حمید دی آیا مقدسہ بڑی مشہور و معروف، تسا سارے نے سنی ہونی ہے۔ خالق کائنات نے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، بے شک اللہ اور اللہ دے ملائکہ اللہ تعالیٰ دے نبی دے درود بھیج دینے۔ اے ایمان والے ہو تسی بھی انہاں اوپر درود و سلام بھیجیا کرو۔ کچھ لوگ ایسے نے جڑے اس جگہ تے آ کے اس آیت کا ترجمہ کرن لگے بھی غلط فہمی دا شکار ہو جاندے نے۔ وہ کہندے نے کہ بے شک اللہ بھی اپنے حبیب تے درود پڑھدا ہے، اللہ درود پڑھدا نہیں، اللہ درود بھیجدا ہے۔ اللہ درود پڑھدا نہیں، اسی درود پڑھنے ہاں، اسا درود پڑھنے ہاں، اللہ درود بھیجدا ہے۔ جدو درود دا لفظ ساڈے وال آوے گا انہاں مطلب ہے اسی کہاں گے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے اللہ تو اپنے حبیب تے اپنے حبیب دی آل تے اپنی رحمتاں دا نزول فرما۔ جدو درود دا نام، جدو درود دا لفظ اللہ دے واسطے آئے گا پھر اللہ درود پڑھے گا نہیں، اللہ اپنے حبیب تے رحمتاں نازل فرمائے گا، اپنے حبیب دے درجے بلند کرے گا، اپنے حبیب دی شان بلند کرے گا، اپنے حبیب دے ذکر نو بلند کرے گا۔ کدے فرمائے گا ورفعنا لک ذکرک، کدے فرمائے گا ولسوف یعطیک ربک فترضی، اور کدے فرمائے گا وللآخرۃ خیر لک من جدو یہ آیا مقدسہ نازل ہوئے کہ اللہ بھی اپنے حبیب تے درود بھیجدا ہے، فرشتے بھی اللہ دے حبیب تے درود پڑھتے ہیں۔ اے ایمان والے تسی بھی انہاں تے درود بھی پڑھو، انہاں نو سلام بھی بھیجو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہو گئے نے، عرض کردے نے سونیا اللہ نے جیڑی بھی آیت نازل فرمائی ہے، اللہ نے جیڑی بھی تانوں شان عطا کیتی ہے، اللہ نے جو کچھ بھی تانوں دتا ہے اون دے وچ سانوں ضرور رکھیا ہے۔
اللہ نے جڑا بھی خیر نازل فرمایا ہے، اللہ نے جڑی بھی بھلائی نازل فرمائی ہے، اللہ نے جڑی مہربانی فرمائی ہے، اللہ نے جڑا تواڈے تے کرم کیتا ہے، ہر رحمت وچ، ہر کرم وچ، ہر خیر وچ، ہر بھلائی وچ اللہ نے ایمان والیاں نو رکھیا ہے۔ سونیا اس آیت وچ اسی شامل نہیں ہاں، اس آیت وچ ساڈا نام نہیں آیا، اس آیت وچ ایمان والیاں دا ذکر نہیں ہے۔ آقا علیہ السلام دی بارگاہ میں جا کے عرض کیتی ہے، خالق کائنات نے فرمایا میرے حبیب اے تیرا صحابی ہے، اے تیرا یار ہے، اے صدیق ہے، ان پریشان نہ کر، اسی ایمان والیاں نو بھی شانہ دے دینے ہاں۔ اپنا حصہ لین گئے نے درود دے وچ، ایک سوار کے عید پڑی ضرور ہونی ہے لیکن ایویں نہیں سنیا ہونا، اللہ دے حبیب تے اللہ درود پیا بھیجدا ہے۔ عرض کرتے نے سونیا ان دے وچ سانو تا نہیں رکھیا گیا، ایمان والے محروم ہو گئے نے۔ خالق کائنات نے فرمایا ہے میرے حبیب پریشان نہ ہو۔ سورہ احزاب آیت نمبر 43 نازل فرمائیے، فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما۔ اے میرے حبیب اللہ تعالیٰ دی ذات او ذات ہے جڑا تواڈے تے بھی درود بھیجدا ہے، اللہ دے فرشتے تواڈے تے بھی بھیجدے نے اور ایمان والیاں تے بھی بھیجدے نے۔ پہلے خالق کائنات نے فرمایا کہ میں کلا اور میرے فرشتے ایمان والیاں تے درود بھیج دینے۔ جدو جا کے عرض کیتی ہے سونیا اسا محروم رہ گئے، اللہ نے فرمایا میرے حبیب انہاں نو محروم نہیں رکھنا، انہاں نو نوید سنا دیو، اللہ تواڈے تے بھی درود بھیجدا ہے، اللہ تانوں بھی شانہ دے گا جویں اللہ نے اپنے حبیب دی شان نو بلند کیتا ہے، اللہ اپنے حبیب دے غلاماں دیاں شاناں بھی بڑھاتا رہے گا۔ خالق کائنات اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید جڑی تیسری آیا مقدسہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شان نازل فرمائے، فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ 24واں پارہ سورہ زمر ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا، پہلے رکوع میں فرمایا والذی جاء بالصدق، او ذات جڑی صدق لے کے آئی۔ ایک ذات ایسی ذات ہے جڑی ذات صدق لے کے آئی ہے، سچائی لے کے آئی ہے، وصدق بہ، اور ایک ایسی ذات ہے جس نے ان کی تصدیق فرمائی ہے۔ مولا علی مشکل کشا شیر خدا سیدنا علی المرتضی کرم اللہ وجہ الکریم آپ فرما دینے او کیڑی ذات ہے جڑی حق لے کے آئی ہے، او کیڑی ذات ہے جس ذات نے ان کی تصدیق فرمائی ہے۔ فرمایا جڑی ذات حق لے کے آئی ہے او محمد مصطفیٰ دی ذات ہے، اور جس ذات نے اس ذات کی تصدیق فرمائی ہے او صدیق اکبر دی ذات ہے۔ خالق کائنات نے فرمایا ایک ذات سچ لے کے آئی، ایک ذات نے ان کی تصدیق فرمائی ہے۔ فرمایا آن والا بھی اور تصدیق کرن والا دوویں متقی نے، دوویں پرہیزگار نے، دوویں اللہ دے خاص نے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید 14واں پارہ سورہ حجر آیت نمبر 47 میں ارشاد فرمایا، فرمایا ان المتقین فی جنات وعیون وذروا فی ان المتقین
فی مقام امین، فرمایا جدو متقین نو اسی جنت عطا کران گے، اچے مقام دیاں گے، انہاں نو شانہ دیواں گے، مقام دیاں گے، عظمت دیاں گے۔ فرمایا ونزعنا ما فی صدورہم من غل اخوانا علی سرر متقابلین، فرمایا سی انہاں دے دلاں نو صاف کر دیاں گے، اللہ ایمان والیاں دے دلاں نو صاف کر دے گا، جڑے متقی نے انہاں دے دلاں نو صاف کر دے گا، انہاں دے دلاں دے وچوں جو میل ہے، جو کچیل ہے، جو نفرت ہے، جو ایک دوسرے دے بارے خیالات نے اللہ تعالیٰ کٹ دے گا، دلاں نو صاف کر دے گا، اور دل صاف کر کے اخوان، فرمایا میں انہاں نو بھائی بھائی بنا دیاں گا، ایمان والیاں نو اللہ تعالیٰ بھائی بھائی بنا دے گا، اللہ انہاں نو بھرا بنا دے گا۔ فرمایا جدو اے جنت وچ جان گے، اللہ انہاں دے دلاں نو صاف کر دے گا، دلاں دے وچ نفرتاں کڈ دے گا، انہاں نو ایک دوسرے دا بھائی بھائی بنا دے گا، اور انہاں نو اسی اکے دسترخوان تے بٹھاواں گے، ایک سائڈ تے ایک بیٹھا ہوئے گا، دوسری سائڈ تے دوسرا بیٹھا ہوئے گا، اور دوواں دے دل ایک دوسرے واسطے صاف ہون گے۔ اب خیال کرو آقا علیہ السلام دے غلام صحابہ کرام جدو جنت وچ جان گے، اور انہاں نو اللہ تعالیٰ انہاں دیاں میزبانیاں فرماوے گا۔ اب اس سائڈ تے بھی صحابی رسول ہے، دوسری سائڈ تے بھی صحابی رسول ہے، کیا انہاں دے دلاں وچ کوئی گل رہ جائے گی؟ جڑے لوگ کہندے نے کہ صحابہ کرام ایک دوسرے دے مخالف سن، صحابہ کرام ایک دوسرے دے نال اچھا خیال نہیں رکھدے سن، اور ایک دوسرے دے خلاف جاندے سن، او اے سوچن اللہ فرما رہا ہے میں انہاں دے دلاں نو صاف کر دیتا، میں انہاں دے دلاں نو صاف کر کے انہاں نو بھائی بھائی بنا دیتا ہے، انہاں دی میں اکٹھی مہربانی کراں گا، جدوں میری بارگاہ وچ آن گے انہاں دے دل صاف ہون گے۔ اتھوں ہی پتہ چلیا اللہ تعالیٰ نے حضور دے جویں تمام صحابہ کرام دے دلاں نو صاف فرمایا، ایویں ہی سب تو پہلے آپ دے دل نو بھی صاف فرمایا، آپ دے دل وچ بھی محبت رکھے، اور تمام صحابہ کرام نو ایک دوسرے دا بھائی بنا دیتا۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید سورہ عنکبوت 20واں پارہ آیت نمبر 8 میں ارشاد فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، اللہ تعالیٰ نے انسان نو وصیت کیتی ہے اپنے ماں باپ دے نال حسن سلوک کر۔ ناس بھی لوگاں نو کہندے نے قرآن پاک وچ عربی وچ ناس، الناس انساناں دے واسطے ہے، لیکن انسان آیا، اب جس انسان نو اللہ نے انسان کیا ہے، اس انسان دی کنی شان ہوئے گی۔ فرمایا گیا اے جڑی آیت ہے اس جگہ وچ انسان تو مراد حضرت ابوبکر صدیق دی ذات ہے، کیونکہ انہوں نے جویں اپنے ماں باپ دے نال اس نے سلوک کیتا ہے میں کوئی اور نہیں کر سکیا۔ اللہ نے جویں دیاں عطا انہاں نو عطا فرمائیاں نے کسے اور نو نہیں ملیاں، کہ حضرت ابوبکر صدیق آپ بھی صحابی رسول، آپ دا والد بھی صحابی رسول، آپ دی والدہ بھی صحابی رسول، آپ دے بیٹے بھی صحابی رسول، آپ دیا بیٹیاں بھی صحابیات، آپ دے پوتے بھی صحابی رسول نے۔ انہیاں نسلانوں انہیں خاندانوں صحابیت دا شرف ملیا ہے، کسے ہور نو نصیب نہیں ہویا۔ انہاں دے جڑے باپ نے حضرت ابو قحافہ رضی اللہ تعالی عنہ جے مسلمان نہیں ہوئے، مکہ فتح ہو گیا، جدو مکہ فتح ہویا ہے
آقا علیہ السلام تشریف فرما نے اپنے باپ نو لے کے ضعیف ہو چکے نے، سفید داڑھی ہے، اکھاں دی بینائی جا چکی ہے، نابینا ہو چکے نے، بازو تو پکڑیا ہے بڑے پیار دے نال آقا علیہ السلام دی بارگاہ وچ لے کے آ رہے نے۔ جدو آقا علیہ السلام نے ویکھیا، آپ نے فرمایا ہے صدیق بزرگانوں کیوں تکلیف دیتی ہے، انہاں نو گھر رہن دیندا، سانو دسدا اسی چل کے خود آ جاندے، انہاں نو گھر رہن دیندا، سانو کہندے ہو آپ خود چل کے انہاں نو جا کے مل دے۔ حضرت بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کردے نے سنیا تہاڈی محبت بالکل جائز ہے، تہاڈا جو فرمان ہے بالکل صحیح ہے، تہاڈی یہ محبت ہے کہ ضعیف نے، اکھاں دی بینائی جا چکی ہے، انہاں نو جا کے آپا مل دے، لیکن تساں شہنشاہ ہو، تساں امام الانبیاء ہو، تساں حبیب خدا ہو، تساں اللہ دے یار ہو، اے باویں ضعیف بھی نے، انہاں دا حق بندا ہے چل کے آ کے تہاڈی بارگاہ میں سلام پیش کرن۔ سبحان اللہ۔ آقا علیہ السلام دی اس ادا نو ویکھیا، حضرت ابو قحافہ نے جو آپ نے فرمایا سی کہ نانو نہ لے کے آندا انہاں نوں تکلیف پہنچی ہونی ہے، اب اس گل نو ویکھ کے اللہ نے انہوں ایمان عطا فرما دیتا، کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔ حلقے کائنات نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، فرمایا سا انسان وصیت کیتی ہے اپنے ماں باپ نال حسن سلوک کرے۔ اس قرآن دے آن تو بعد، اس آیت دے نازل ہون تو بعد، اس آیت تے جنہیں سب تو پہلا عمل کیتا ہے وہ صدیق اکبر دی ذات ہے۔ خلق کائنات نے قرآن مجید فرقان حمید چوتھا پارہ سورہ آل عمران آیت نمبر 159 159 خلق کائنات نے ارشاد فرمایا سونیا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ فرمایا ہے میرے حبیب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اسا دونوں شان دیتی ہے، دونوں مہربان بنایا ہے۔ جیڑا تسا پہلے سنیا کہ فرمایا کہ بزرگاں نو نہ لے کے آندے آپاں خود جاندے، ایک کیوں ہے؟ فرمایا میرے حبیب میں دونوں شان عطا کیتی ہے، میں دونوں مہربان بنایا ہے، میں دونوں رؤوف بنایا ہے، میں دونوں رحیم بنایا ہے، میں دونوں رحمت للعالمین بنایا ہے۔ فرمایا میرے حبیب میں دونوں نرم دل بنایا ہے، میں دونوں نرم مزاج بنایا ہے۔ آقا علیہ السلام دی شان ہے، اللہ نے اپنے حبیب نو نرم مزاج بنایا ہے۔ اگر انسان سچی گل پیا کرتا ہوئے، اوندا مزاج سخت ہوئے، اوندا مزاج صحیح نہ ہوئے، سنن والا اودی گل نو منن نو تیار نہیں ہوندا، گل سنن واسطے تیار نہیں ہوندا کہ اوندا مزاج سونا نہیں۔ اللہ تعالیٰ نے قرآن پاک کے ارشاد فرمایا حضرت موسیٰ علیہ السلام اور حضرت ہارون علیہ السلام نو فرمایا فرعون دے کول جا کے انہوں میرا پیغام دے دیو فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا، لیکن ان دے نال نرم مزاجی نال گفتگو کرنا، حالانکہ ہے دشمن، اللہ دا دشمن ہے، اپنے آپ نو خدا کھاندا ہے، اپنے آپ نو سجدے کراندا ہے، لیکن خالق نے فرمایا نرم لہجے نال گفتگو کرنا ممکن ہے تیرے لہجے دا اندے تے اثر ہو جاوے، اللہ انہوں تقوی نصیب کر دے وے۔ مولانا روم رحمت اللہ علیہ آپ نے فرمایا گفتگو دے متعلق بہت خوبصورت
सूरत फरमाया जदों भी कोई गल करनी होवे गल करन तो पहले अपनी गल नूं तिन्ना दरवाज़िਆਂ विचों कढ के फिर गल करना। जो गल करना चाहते हो जो कहना चाह रहे हो फरमाया अपनी गुफ्तगू नूं तिन्ना दरवाज़िਆਂ विचों निकाल के फिर जुबान विचों बाहर कढना। वो केड़े दरवाजे ने फरमाया पहला दरवाजा सच्चाई दा, पहला दरवाजा सच्चाई दा है, सिदक दा है। जिहड़ी गल करें सच्ची होवे झूठी ना होवे। फरमाया पहला दरवाजा सच्चाई दा, उहदे विचों इस नूं कढ ले। अगर गल सच्ची है फिर इरादा कर। फरमाया फिर दूसरे दरवाजे ते ले जा। दूसरा दरवाजा केड़ा है? फरमाया दूसरा दरवाजा अहमियत दा है। जेड़ी गल कर रहे हो उस गल की अहमियत भी है कि नहीं, उस गल की जरूरत भी है कि नहीं, मौका है महल भी है कि नहीं, एक गल इस जगह से करनी चाहिए भी है कि नहीं। अगर अहमियत है जरूरत है वक्त दे फरमाया फिर गल करें। अगर उनकी अहमियत नहीं उनकी जरूरत नहीं फिर तर्क कर दे। फरमाया अगर पहले दरवाजे विचों कढ लिया पहला दरवाजा सच्चाई वाला उनदे विचों गुजर गई है, दूसरा दरवाजा अहमियत वाला उहदे विच भी गुजर गई है। फरमाया फिर तीसरा दरवाजा नरम लहजे दा ही। गल सच्ची करें अहमियत भी होवे लेकिन नरम लहजे नाल करना। अगर नरमी नाल करेगा प्यार नाल करेगा मुहब्बत नाल करेगा अच्छे इखलाक नाल करेगा सुनने वाला मुहब्बत नाल सुनेगा गौर करेगा। और जो गौर करेगा अल्लाह मेहरबानी फरमाएगा तेरी गल उहदे दिल विच उतर जाएगी, अल्लाह उन्हें समझ आता कर देवेगा। खालिक़े कायनात ने फरमाया सोनिया ऐ मेरे हबीब जेरा तेरा नरम लहजा है ए जेड़ी तेरी नरम दिली है ए शान तेनू मैं अता कीती है। अगर तेरा लहजा नरम ना होंदा अगर तेरे विच नरम दिली ना होंदे अगर तुसी बद मिजाज होंदे सख्त दिल होंदे कुरखत होंदे लहजा अच्छा ना होंदा तुहाडे कोल कोई ना बहंदा। लेकिन फरमाया सोनिया होर भी मैं कुछ कहना कच्चा रहा वा ओ की है। फरमाया जेड़े तेरे कोल तेरे गुलाम आंदे ने जेड़े सहाबी रसूल तेरी बारगाह में हाजिर होंदे ने फरमाया फाफु अन्हुम इन्हां तू दरगुजर कीता कर, इन्हां नू माफ कर दिता कर, इन्हां दी छोटियां मोटियां खतावां नू अपने दिल ते ना रखया कर। फरमाया वस्तगफिर लहुम और नवाज इस्तिगफार कीता कर। वशाविरहुम फिल अम्रे और जो कोई काम करन लगे अपने यारा नाल मशवरा भी कर लिया कर। ए जरा मशवरे का हुक्म आ रहा है कि मशवरा कीता कर। ए फरमाया गया हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो और हजरत उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हो इन्हां दोवां दी शान विच ए आयत आई है। अल्लाह ने फरमाया मेरे हबीब मैं इन्हां नूं शान दित्ती है ए जेड़ा मशवरा तैनू देणगे ओ मशवरा सही होवेगा जदों इन्हां दे मशवरे ते इरादा कर लवे। फैज़ा अज़मता जदों इरादा कर लवो फैसला कर लवो फरमाया फिर मेरे ते भरोसा करना। फिर जेड़ा मेरे ते भरोसा करता है वो मैनू महबूब है मैं उनकी मदद खुद फरमाना वा। और हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु आप दी शान और भी आयात ने। वक्त खत्म हो गया आखिरी सूरत जेड़ी अल्लाह ने पूरी दी पूरी आप दी शान नाज़िल फरमा देती जिस सूरत का नाम सूरत लैल है। वल्लैलि इज़ा यग़शा वन्नहारि इज़ा तजल्ला। ये सारी सूरत हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु दी शान अल्लाह ने नाज़िल फरमाई है। फरमाया वल्लैलि इज़ा यग़शा मैनू कसम है रात दी जदों छा जावे। वल्लैलि इज़ा यग़शा वन्नहारि इज़ा तजल्ला और मैनू दिन दी कसम है
جدو اپنی تجلی ماردا ہے وما خلق الذکر والانثى مینو قسم ہے مذکر دی مینو قسم ہے مؤنث دے پیدا کرن والے دی اس ذات دی جن نے مذکر نو پیدا کیتا جن نے مؤنث نو پیدا فرمایا ان سعیکم لشتى تواڈیاں جڑیاں کوششاں نے وہ مختلف نے ہر کسی دی کوشش ہر کسی نال نہیں ملدی ہر کسی دی مختلف ہے لیکن اس مقام تے جنہ دو دا ذکر ہے ایک بندہ ہے جن دا نام امیہ بالخلف اسلام دا مخالف سب تو بڑا اسلام دا دشمن اور دوسرا جڑا بندہ ہے وہ صدیق اکبر ہے جڑا اسلام دا سب تو زیادہ خیر خواہ ہے فرمایا دوڑیاں دو دیاں کوششاں مختلف نے فرمایا ایک بندہ ایسا ہے اللہ دے لفظ سنیا جائے لفظ قرآن دے غور دے نال سننا فرمایا فَأَمَّا مَنْ آتا وَاتَّقَى ایک بندہ ایسا ہے جن اللہ نے مال عطا کیتا ہے اور مال دے نال تقوی بھی عطا فرمایا ہے یہ شانہ صدیق دیاں نے ساریاں فرمایا وَصَدَّقَ بِالْحُسْنَى اور جن نے سچی گل دی تصدیق کیتی ہے فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى اللہ دے واسطے جنت دا رستہ آسان کر دے گا وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى فرمایا دوسرا بندہ ہوئے جن نے سچ دا انکار کیتا غرور کر گیا تکبر کر گیا غلط رستے دے چل پیا فرمایا آسان دے واسطے غلط رستہ آسان کر دیتا ہے وما یغنی عنہ مالہ اذا تردى جڑا اللہ دے رستے تو ہٹ گیا ان دا مال بھی ضائع ہو گیا ان دی کوششاں بھی ضائع ہو گئیاں سب کچھ کیتا ضائع ہو گیا فرمایا انا لینا للہدى جان لو ہدایت اللہ دے کول ہے ہدایت اللہ دے کول ہے فرمایا ہدایت ساڈے کول ہے اساں یہ ہدایت صدیق نو عطا کرنی ہے وَإِنَّ لَنَا لَلْآخِرَةَ وَالْأُولَى اور فرمایا یہ بھی جان لو دنیا بھی ساڈی ہے آخرت بھی ساڈی ہے فرمایا اسی صدیق نو دنیا دے بھی نواز دیاں گے اسی آخرت دے وچ بھی نواز دیاں گے اور فرمایا جن نے انکار کیتا ہے جنہ نہیں منیا جڑا اسلام دے مخالف ہو گیا نو اگ وچ پاواں گے اور فرمایا واسا یجنبها الاتقى اور اسی اس اگ کولوں اونوں بچا لواں گے جڑا سارے تو زیادہ متقی ہے پرہیزگار ہے پہلے فرمایا واتقى اساں انہوں تقوی عطا فرمایا پھر فرمایا اتقا دا معنی ہوندا ہے جڑے سارے پرہیزگاراں تو زیادہ پرہیزگار ہوئے انج تو مراد صدیق اکبر نے اللہ نے فرمایا اے پرہیزگارو اے متقیو اے نیک لوگو اللہ تو ڈرن والے ہو اور متقی پرہیزگار لوگاں نو منن والے ہو اے جان لو تمام پرہیزگاراں دا نبیاں تو بعد جو سردار ہے وہ صدیق اکبر ہے الذی یؤتی مالہ یتزکا فرمایا یہ ایسا بندہ ہے یہ ایسا انسان ہے ایسا مرد کامل ہے جڑا اپنا مال دیندا ہے اپنے دل نو پاک کرن دے واسطے وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ فرمایا ایسا میرا محبوب بندہ ہے جن دے کسے دا کوئی احسان نہیں ہے لیکن پھر بھی اے مال خرچ کرتا ہے کیوں کرتا ہے حالانکہ دسنا خود چاہیے ہے کہ میں کیوں کرنا وا لیکن دس خدا رہا ہے فرمایا اس واسطے خرچ کرتا ہے اِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ فرمایا جڑا رب اعلی ہے اس رب نو راضی کرنا چاہتا ہے اور جان لو والا سوف یردا خالق نے فرمایا مینوں قسم ہے میں صدیق تے راضی ہو جاواں گا
اس واسطے فرمایا ان دی عظمت دا خورشید چڑھدا رہیا، او دی عظمت دا خورشید چڑھدا رہیا، ہر قدم تے او دا شان بڑھدا رہیا، پیچھے او دے نمازاں ہے پڑھدا رہیا، جو امام آپ ہے سارے سنسار دا۔